ول تساں میرے پیچھے پیچھے ٹر دے آؤ تے تواڈی محبت اللہ نال سچی ثابت ہو جاونی ہے جی اونج تساں دعویٰ کیتی رکھو جو سانو اللہ نال پیار ہے مگر تساں محمد الرسول اللہ دی گل نہیں مندے محمد الرسول اللہ دی اتباع تے پیروی نہیں پے کر دے تے پھر دعویٰ کرنا چھوڑ دے جو سانو اللہ نال پیار ہے اللہ پاک نال جے اگر تانوں پیار ہے تو اس دا معیاری وہ پیش کیتا ہے اللہ دے قرآن نے فاتبعونی یحببکم اللہ یہ ساتھی اگو تھی ہو یہ ہمیشہ آکھنا پندے اے پاسا اگلا چھوڑ تے پچھو دروازے بند کر دے دو آون والے ساتھیوں کوئی تکلیف اگو تو تھی میرے کول کوئی کنڈے یا بمپ کہہ نہیں یا کوئی میں بلا نہیں چاہیے بیٹا جڑی تو مار دے سن میرے کول تو یہ قرآن حدیث ہے یہ تو سناون ہے اللہ میں کو صحیح سناون دی توفیق دے تو صحیح سمجھ کے اللہ عمل دی توفیق دے آمین آکھو سارے اللہ پاک نال محبت دا معیاری ہوئے فاتبعونی یحببکم اللہ تساں میری اتباع کر دے ہو تے تساں اللہ دے پیارے بن جاسو تواڈی محبت اللہ نال تے اللہ تواڈے نال بھی پیار کرن لگ وے سی مگر شرط یہ ہے جو تساں میرے پیچھے ٹر دے ہو ہن نمبر آیا دوجا کہ محمد الرسول اللہ دے نال محبت تے پیار دا دعویٰ ہر کہنے کیتا ہویا ہے کہ ساکو اللہ دے پیغمبر دے نال محبت ہے جیڑا اے آدھا ہے کہ جناب اللہ دے پاک پیغمبر بشر تے انسان ان پہ اللہ نے بشری تقاضے پورے کر دیا ہویا 14 طبق دی کائنات وچوں سب تو اچا شان تے اچا مقام تے مرتبہ دیتا ہے تے محمد الرسول اللہ نو دیتا ہے وہ بھی آدھا ہے کہ میرا پیار محبت ہے محمد الرسول اللہ دے نال تے جڑا آدھا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ بشر کوئی نہیں تے نور ہیں اللہ دے نور وچوں نور ہیں اس واسطے وہ صبح شام لائی کھلوتا ہوندہ ہے الصلاۃ والسلام علیکہ یا نور من نور اللہ وہ بھی دعویٰ پیا کردا ہے کہ میری محبت اللہ دے رسول پاک دے نال جڑا دا اللہ دے پاک پیغمبر سید الرسل پیغمبر تہن فخر الرسل تہن امام الانبیاء تہن خاتم النبیین تہن مگر اللہ پاک نے محمد الرسول اللہ نو مختار کل کا ہی نہیں بنایا مختار کل کلا اللہ پاک آپ ہے وہ بھی آدھا ہے کہ میری محبت محمد الرسول اللہ دے نال تے جڑا آدھا ہے کہ نہیں اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ مختار کل لین پہ وہ بھی آدھا ہے میری محبت محمد الرسول اللہ دے نال جڑا آدھا ہے کہ چونکہ قرآن تے حدیث نے مسئلہ سمجھایا ہے کہ عالم الغیب پردیاں دیاں اوٹاں تے چھیٹاں دے وچوں سنن تے جانن والا کلا کون ہے وہ بھی آدھا ہے میری محبت محمد الرسول اللہ دے نال تے جڑا آدھا ہے نہیں اللہ دے پاک پیغمبر بھی عالم الغیب وہ بھی آدھا ہے میری محبت محمد الرسول اللہ دے نال جڑا آدھا ہے اللہ دے پاک پیغمبر حاضر ناظر کا ہی نہیں حاضر ناظر کلا کون ہے وہ بھی آدھا ہے میری محبت اللہ دے رسول پاک نال تے جڑا یہ دعویٰ کردا ہے کائنات دے اندر کہ محمد الرسول اللہ بھی عالم الغیب تے حاضر ناظر ہیں وہ بھی آدھا ہے میری محبت محمد الرسول اللہ دے نال اور اللہ دے پاک پیغمبر نے کائنات نو حکم دے کہ معیار پیش کر دیتا ہے کہ میرے نال سچی محبت تے سچا پیار کرن والا کون ہے تے جھوٹی محبت دے دعوے کرن والا کون ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا من احبنی فقد اطاعنی یہ توجہ من احبنی فقد اطاعنی جڑا میرے نال محبت کردا ہے تے محبت دا دعویٰ کردا ہے جس نو میں پیغمبر دے نال محبت تے پیاری وے او کائنات والے ہو او دے واسطے معیاری ہوئے میری محبت دا فقد اطاعنی او میری اطاعت دے اتے کٹ مردا ہے او اپنی مرضی دین وچ کردا کوئی نہیں بلکہ او میری شریعت دے پیچھے پیچھے ٹردا ہے اپنی مرضی نال کوئی کم کر سکدا کائی نہیں او دی محبت دا معیار ایہو ہی وے من احبنی فقد اطاعنی
کوئی شاید سمجھ آئی کہ نہیں؟ اسے دے اتنے فیصلہ ہو جانا ہے کہ کہدی محبت سچی ہے تو کہدی محبت جھوٹی ہے۔ اور جو دعویٰ تھا میں بھی کیتی رکھاں، دعویٰ تو بھی کیتی رکھیں، دعویٰ دوسرا تیسرا بھی کیتی رکھے، ہر کوئی محبت دا دعویٰ کیتی رکھے، مگر ہر دعویٰ کرن والا سچا۔ توجہ ہی مسئلہ سمجھ آتا پہ؟ تے جب تک محمد رسول اللہ دے نال سچی محبت تے سچا پیار بندے نوں نہ ہوئے اس وقت تک بندہ مسلمان ہو سکتا۔ اس گل نال تہاڈا اتفاق ہے نا؟ ہاں، یہ تو ایسا اصول تے ضابطہ ہے کہ خود مثال دے طور تے اللہ دے پیغمبر نے فرمایا کہ تساں لاکھ محبت دے دعوے کیتی رکھو، پھر محبت دے تقاضے ہر رشتے واسطے اللہ نے الگ رکھے۔ مثال دے طور تے ایک محبت دا تقاضا تے درجہ ہے باپ تے بیٹے دا، اس رشتے دے اندر بھی پیار تے محبت ہے۔ ایک محبت دا تقاضا تے ایک رشتہ ہے بیٹے تے ماں دا، بیوی تے خاوند دا، یہ مختلف جڑے ہیں نا رشتے، اس دے اندر بھی محبت دے تقاضے موجود ہیں پہ۔ تے ایک تقاضا محبت دا تے اصول تے ضابطہ محبت دا یہ ہے کہ امتی دی محبت اپنے پیغمبر محمد الرسول اللہ دے نال ہے۔ ہن اے بھی تو فرق پتہ لگنا چاہیے ہے کہ کیا کیڑے تقاضے دے اندر اس امتی دی محبت محمد الرسول اللہ دے نال ہوئے، کیڑے تقاضے نال اے دی محبت ماں باپ دی تے بیٹے تے پتر دی، بیٹے تے ماں دی، بیوی تے خاوند دی، بھرا تے بھیڑ دی، اے رشتے جڑے انہاں دی محبت کس درجے تے کس حد تک ہے، تے محمد الرسول اللہ دی محبت دا تقاضا تے معاملہ کس حد تک پہنچدا ہے، تو اس دا حل بھی خود اللہ دے پاک پیغمبر نے آپ دس دیتا ہے۔ کوئی توجہ ہے تہاڈی؟ توجہ کرو، اللہ دے پیغمبر نے فرمایا محبت دا دعویٰ کرن والے ہو، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ تواڈے وچوں کوئی بندہ بھی اس وقت تک ایماندار نہیں ہو سکدا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ، جب تک اس کی محبت میرے نال اتنا نہ ہوئے کہ جتنا محبت میرے نال رکھتا ہے، اتنا محبت اس کی اپنے باپ نال نہیں، باپ دی اتنا محبت اپنے بیٹے نال کوئی نہیں۔ اللہ پاک فرماندے ماں باپ نال بھی اتنا پیار تے محبت نہ ہوئے جتنا میرے پیغمبر محمد رسول اللہ دے نال ہوئے۔ تے اللہ دے پاک پیغمبر نے بھی اس حدیث دے اندر یہ فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کس کس رشتے دی گل کیتی جاوے، کیڑی کیڑی درجے دی محبت دی گل کیتی جاوے، مکدی چکدی گل اللہ دے پاک پیغمبر نے بیان کر دیتی کہ وہ کائنات والے ہو سن لو، 14 طبق دی کائنات دے سارے رشتے کٹھے کر لو، 14 طبق دی کائنات دی ساری انسانیت نو ملا کے کٹھا جا کرو، جس دے اندر تواڈے والدین بھی ہوئن، جس دے اندر بھیڑی بھرا بھی ہوئن، جس دے اندر باپ تے بیٹے بھی ہوئن، جس دے اندر دھی تے ماں بھی ہوئے، جس دے اندر خاوند تے بیوی بھی ہوئے، جس دے اندر علماء بھی ہوئن، جس دے اندر فضلاء بھی ہوئن، جس دے اندر درویش بھی ہوئن، جس دے اندر ولی بھی ہوئن، جس دے اندر عربی بھی ہوئن، جس دے اندر اجمی بھی ہوئن، جس دے اندر گورے تے کالے بھی ہوئن، جس دے اندر بڑے بڑے دنیا دے اندر رہن والے قائد بھی کیوں نہ ہوئن پے، بڑے بڑے علماء بھی کیوں نہ ہوئن، بڑے بڑے فضلاء بھی کیوں نہ ہوئن، حتیٰ کہ اللہ دے پاک
پیغمبر نے تا ایڈا کمال پیدا کر دیتا ہے اپنی حدیث مبارکہ دے اندر 14 طبقتی کائنات کٹھی کر لاؤ ایک پاسو وہ کھلوتی ہوئے تے دوے پاسو محمد الرسول اللہ دا نام کھلوتا ہوئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا 14 طبقتی کائنات دے ساریاں رشتیاں نالوں ودھ کے محبت جدا توڑی میں محمد الرسول اللہ دے نال نہ پیدا کرے سو اس وقت تک لا یؤمن احدکم تواڈے وچوں کوئی مومن ہو سکدا اے اللہ دے پیغمبر نے سچ فرمایا بولو شاباش سارے بولو بہرحال تساں ہی بولو اے اللہ دے رسول پاک نے سچ فرمایا ہے تے جے سچ فرمایا ہے تو اللہ نوں مننا چاہیدا ہے کہ کوئی نہ ولیو جی محبت اللہ دے رسول پاک نال تائیں تے بائیں رکھی ہوئی ہے کہ کوئی نہ ہون چوپتی گئی ہے فیصلہ خود کرو میں تے انہیں پہلے بھی بدنام ہاں لوگ دن فتوی بازی کردا ہے سختی کردا ہے تشدد کردا ہے مگر گل اصول دیا ہے کوئی تشدد کوئی سختی تے کوئی فتویٰ قرآن حدیث تو ہٹ تے جے میں کوئی لایا ہوئے تا پیش کر کے بھی کھاؤ میرا چیلنج ہے گل تے قرآن تے حدیث دیئے صرف فرق ہی دنا ہے اساں مولویاں دیاں گلاں تے تقریراں نو سن دے آئے کناں دی چس چاون واسطے اساں واز تے خطاب سن دے آئے صرف نکتہ چینی کرن واسطے گلاں سنن واسطے وچوں نکتے کڈھن واسطے تے پیچھے گلاں کرن واسطے یا ٹائم پاس کرن واسطے وقتی طور تے جمع ہو گئے یا جمعہ دے اجتماع دے اوتے مجبوری دی وجہ کولوں جمعہ دی نماز جو پڑھنی ہے تے کٹھے ہو گئے اساں اس واسطے سن دے آئے اس وجہ واسطے اج تک دین دی صحیح حقانیت دے اوتے عمل نہیں ہو سکیا ساڈے کولوں ہن اس حدیث نو ذرا مد نظر رکھ کے دل دیاں کھڑکیاں کھول کے سارے تعصب نو پیچھا کر دے ساریاں نکتہ چینیاں دے دروازے بند کر دے بالکل صاف تے ستھرا دل کر کے بالکل پرخلوص ہو کے اللہ دے پاک پیغمبر دا فرمان تینوں سنایا ہے ون تے مولویاں کولوں بھی پوچھ لائے جو اے اللہ دے پیغمبر دی حدیث ہے کہ کوئی نہ یہ ہے تو ول فیصلہ کر جو تو میں کیڑے کنارے دے اتے کھلوتے ہیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا 14 طبقتی کائنات کولوں اللہ تو بات سب تو زیادہ تیرے دل وچ محبت ہووے تا میں پیغمبر دی ہووے یہ چھوٹی سی گل فرمائی ہے کہ اللہ دے پیغمبر نے اس دا اندازہ تا کر اے دی عظمت نو ذرا دل وچ بٹھا ایدہ یقین دل چا پیدا کر تے وقت تے کو پتہ لگ سی جو اللہ نے کوئی اے جتنا رتبہ تے مقام تا محمد الرسول اللہ داخر بنایا ہے اے جتنا شان دے نال داخر اللہ نے محمد الرسول اللہ نو نوازی ہے کہ پوری کائنات نو وار دیتا ہے محمد الرسول اللہ تے انجے ہے کہ کوئی اے دی محبت جب تک تیرے دل وچ نہ آسی اس وقت تک لکھ دعوے کرے تا کم بندا کوئی نہیں ہے ہن ذرا اس گل نو کھول کے ویکھ لائے دعویٰ ہر کوئی پیا کردا ہے ہن اللہ دے پیغمبر نے دوئی حدیث دے اندر خود مسئلہ واضح کر دیتا ہے محبت یہ اتنا تیری میں پیغمبر دے نالے تول تیری محبت دا معیاری من احبنی فقد اطاعنی میرے نال جڑا سچی محبت کردا ہے او کردا ہے جڑا میری گل منے سی او محبت دیا کردا ہے ہن ادو او حدیث بھی سامنے ہوئے ادو اس حدیث نو بھی سامنے رکھ ادو اللہ دے قرآن نو بھی سامنے رکھ من یطع الرسول فقد اطاع اللہ من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما ادو اللہ دے قرآن دے اس قانون نو بھی سامنے رکھ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله
اڈو ان وعیدان بھی سامنے رکھ من یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا من یعص اللہ ورسولہ فإن له نار جہنم اے بھی وعیداں سامنے رکھ جائیں اللہ دی نافرمانی کیتی ہے جائیں اللہ دے رسول پاک دی نافرمانی کیتی ہے او دا ٹھکانہ سوا جہنم دے دعا کوئی نہیں ہے اے ساریاں چیزاں سامنے رکھ کے فیصلہ کر کہ تو میں کیڑے پانی دے اندر ودیا ہے تے جے کوئی ہو آئینہ چا سانو وکھاوے شیشہ چا وکھاوے جو اپنی شکل ویکھ لے شیشے دے اندر تو ساڈے کیتے سب تو وڈا دشمن وہ ہوندا ہے او آئینہ وکھاون والا او شیشہ وکھاون والا دشمن ہوندا ہے اے نہیں سوچیندا کہ شیشے دے اندر جیڑیاں میریاں کمزوریاں سامنے آیا کھلوتیاں میں انہاں نوں دور کراں بندے دی سب تو وڈی کمزوری تے ناکامی دی وجہ ہی ہے ہن ویکھ لائے جے تیری محبت اللہ دے رسول پاک نال ہے تا اللہ دے پاک پیغمبر دی گل من پیغمبر دی سنت تے عمل کر تے سنت دے مقابلے دے اندر سنت دی ضد دے جڑی او بدعت ہے وہ کیا ہے ایویں توجہ سنت دے مقابلے کیا ہے بولو وہ سارے بولو بدعت ہے سنت دی ضد بدعت ہے ہن جے تو آکھیں جو میری محبت محمد الرسول اللہ نال اتنا ہے کہ سارے جہان نال محبت اتنا کوئی نہیں جتنا محمد الرسول اللہ نال محبت ایک پاسوں اللہ دے پیغمبر دی سنت دا معاملہ ہے دوے پاسوں بدعت دا معاملہ ہے ایک پاسوں اللہ دے پیغمبر دی سنت ہے دوے پاسوں ابے دا رشتہ ہے دوے پاسوں اماں دا رشتہ ہے دوے پاسوں چاچے تے نانے دا رشتہ ہے دوے پاسوں برادری دا رشتہ ہے ہن او بدعت والا کم کردے پین تے تو آکھیں یار ہن گزارنا جو ہویا دنیا دے اندر ہن کے کریں مجبوری ہے رشتہ داری بھی نبھاونی جو ہوئی تے لہذا تو بدعت دے اندر شامل ہو ونجے تا ہن اللہ دے پاک پیغمبر تا پہلے فرما دیتا کہ جب تک سب تو زیادہ محبت میرے نال نہ پیدا کر سے اس وقت تک تو مومن نہیں ہو سکتا تے جے سنت نو چھوڑ کے بدعت وچ ویسی تو اے محبت اس پوری کیتی ہے جے محمد الرسول اللہ نال اتنا محبت ہوئے ہاں تو اس دا تقاضا اے ہے کہ باپ دے رشتے نو توڑ دے برادری دے رشتے نو پرا کر دے اپنے تے پرائیاں نو دفع کر دے 14 طبق دی کائنات نو جتی دی نوک تے رکھ تے ٹھوکر تے مار دے وے مگر جتھے عزت محمد الرسول اللہ دا نمبر آوے اتھے تیری جان تک کٹ جاوے مگر محمد پاک دی عزت تے سنت دے اتھے کسے قسم دا کمپرومائز نہ کرے کوشش سمجھ آئی کہ نہیں یہ تیرے دل دے اندر یہ چیز نہیں تے پھر محبت دا دعویٰ کرنا چھوڑ دے یہ دھوکہ نہ کر دنیا نو یہ دھوکہ نہ دے چاہے کوئی ملا تے بھاویں پیر تے بھاویں کوئی جٹ ہے جب تک اس اصول دے اتے پابند ہو کے نہ راسی انہیں بے ایمان تے کافر تے ہو سکتا ہے تے پلے ایمان رہ سکتا اللہ اللہ نے فرمایا ہے جب تک میرے پیغمبر دی اتباع نہ کرے سو اس وقت تک تواڈے پلے ایمان رہندا کوئی نہیں ہے اس واسطے اللہ فرماندے جیویں جیویں میرا پیغمبر تانوں حکم دیندا ونجے ما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا جو حکم میرا پیغمبر دیندا ونجے انہوں مضبوطی نال پکڑ کے او دے اتے عمل کریں دے جاؤ تے جیڑی جیڑی گل کروں میرا پیغمبر رکیندا ونجے او دے کولوں رک ونجو پھر تا تواڈی محبت ہے محمد رسول اللہ دے نال ہن ایک پاسو اللہ دے پاک پیغمبر دی رکاوٹ والا فرمان بھی موجود ہوئے تے اے وقت بھی اسے کم دے اندر لگا کھلوتا ہوئے تے ادو آکھے جو غلامی ہے رسول میں موت بھی قبول ہے
ہے ادو نعرہ مریندا کھلوتا ہوئے غلامی رسول میں موت بھی قبول ہے، ادو محمد رسول اللہ دی سنت دے خلاف کریندا کھلوتا ہوئے، ادو اللہ دے پیغمبر دے حکم دے خلاف کریندا کھلوتا ہوئے۔ ذرا گل نو کھولیے تے مسئلے نو سمجھیے۔ ہن جیڑا بندہ آدا ہے جو میری محبت ہے اللہ دے رسول پاک دے نال، تے او جناب صبح سویرے اٹھدا ہے تے اذان دیویں لگدا ہے، تے اذان تو پہلے او کم شروع کر دیندا ہے جیڑا نہ اللہ دے رسول پاک نے کیتا ہے، نہ صحابہ کرام نے کیتا ہے، نہ محمد رسول اللہ دے مؤذنین نے کیتا ہے، نہ حضرت بلال نے کیتا ہے، نہ حضرت عبداللہ بن ام مکتوم نے کیتا ہے، نہ حضرت ابو محذورہ نے کیتا ہے۔ جتنے مؤذن اللہ دے رسول پاک دے ہن پے انہوں نے وہ کم نہیں کیتا، تے جیڑا بندہ وہ کم کردا ہے تے آکھے جو میری محبت ہے اللہ دے رسول پاک دے نال، میں تا بڑا محب ہاں اللہ دے پاک پیغمبر دا، محبت دے اندر سب کچھ پیا کردا ہے، وہ نا مراد محبت دا معیار تا اللہ دے رسول پاک نے خود بیان کر دیتا ہے۔ تو مردہ تا نہیں جو وہ جیڑا معیار اللہ دے پاک پیغمبر نے پیش کیتا ہے اس تے اتے تے عمل کردہ کوئی نہیں ہے، مرضی اپنی کردہ تے دعویٰ محبت رسول دا کردہ ہے۔ یہ جو صبح اٹھی کے آکے الصلاۃ والسلام علیکہ یا نور من نور اللہ، اے اذان دے اگے پیچھے صلاۃ و سلام دا پڑھنا تے لاؤڈ سپیکر دے اتے آوازاں کھمکا کے شرک دی دعوت دیونا، اللہ دے پاک پیغمبر دے بارے آکھنا جو اللہ دے پاک پیغمبر حاضر ناظرین پائے، اللہ دے رسول پاک یہ تو سلام پڑھو تو فرشتے چاہ گئے، اتھے ون کے پڑھو تو خود اللہ دے پاک پیغمبر نے سن گدا ہے۔ اے اذان دے اگے پیچھے صلاۃ و سلام نو اے اذان دا جز بنا کے اذان دا حصہ بنا کے پیش کرنا، جائیں ایک کم کیتا ہے اللہ دے پاک پیغمبر نال اپنی محبت دا دعویٰ سچا ثابت کیتا ہے، بھلا وہ بول شابت سچا ثابت کیتا ہے۔ اس حدیث نو مد نظر رکھ، قرآن پاک دی انہاں ساری آیاتاں نو مد نظر رکھ، اللہ دے پاک پیغمبر دے سارے فرماناں نو مد نظر رکھ، اس اللہ دے پیغمبر دی گل منیے، بول شابت تے جے نہ منے پیغمبر دی سنت نو مٹاون دے اتے تلیا کھلوتا ہوئے، ایک گستاخ بنسی کے کوئی نہ، بول شاباش بنسی کے کوئی نہ، اس وجہ واسطے میرا بھائی مردہ تا مر جاویں مگر کوئی ایہو جیاں کم نہ کریں جیڑا کم بدعت بنوائیں۔ بدعتی بندہ جیڑا ہے بہت بڑا مجرم ہے، ایجھا مجرم ہے، ایجھا مجرم ہے کہ بدعتی نو اللہ توبہ دی توفیق بھی کوئی نہیں دیندا۔ اس جرم اتنا وڈا کیتا بدعتی نے، کیوں ایک دا مطلب ہویا شرعی توجہ ہے، توجہ کرائے، دل دیاں کھڑکیاں کھول کے غور نال میرے جملے تے گلاں سنائے، پیچھے بات دے اندر فیصلہ کرائے تے اپنی ایمان دی غیرت نو ذرا جگا کے راؤ، نتیجہ بھی آخر دے اندر نکلن والا ہے۔ ویکھ لائے کمال تے ہے جے دعویٰ بندہ ان پیا کردا ہوئے تے کم ایہو جے پہ کردا ہوئے تو ہن فیصلہ تو کر کے آپ ویکھ لائے شریعت دا حکم لاونا اے لاون والا کون ہے؟ بول شاباش، کہیں کم دے کرن دا حکم لاون والا کون ہے؟ تے کہیں کم کولو منع کیتا ہے تا او بھی قانون تے حدود بناون والا کون ہے؟ تے جیڑا بندہ اس تو ہٹ کے جے وقت آپ دین دے اندر کوئی انہیں ٹوچ لاونے شروع کر دے وے آکھے اے کم وی دین دا جز تے دین دا حصہ ہے، شریعت دی حدود و قیود جڑا بندہ آپ کوئی ملا تے پیر لاونا شروع کر دے وے اس خدا دی حاکمیت والے فیصلے چ ہاتھ پاتا ہے کہ کوئی نہ؟ بول پاتا ہے، یہ پاتا ہے تا کافر بنیا کہ کوئی نہ؟ دعا ہے کہ شریعت تے دین نو اللہ نے مکمل کیتا ہے کہ کوئی نہ؟ میری ایک گل نو نوٹ کرائے اور تمہیں چیلنج ہے جتھے میں قرآن حدیث تو ہٹ کے گل کرا نقد اٹھی کے میرے کو ٹوک سکتے ہو، نقد سوال کرو، بعد وچ نہیں، پیچھے نہیں، نقد پوچھو تے سوال کرو جی گل کیویں کیتی ہے قرآن حدیث دے دائرے تو ہٹ تے کیتی ہے، نقد پوچھو۔ انہیں میں اپنے الفاظ دا الحمدللہ تا حیات ذمہ دار ہاں، میں اپنی جماعت دے طرف ذمہ دار آدمی ہاں، توجہ کرائے تے جے کوئی انج کردا ہے او ادا اے وی دین دا حصہ ہے، اول محمد الرسول اللہ دی ختم نبوت دا بھی منکر ہے۔
کیا ہے وہ؟ ختم نبوت دا بھی منکر ہے، وہ قرآن دا بھی منکر ہے۔ جیڑا کم اللہ دے پیغمبر نے نہیں کیتا تے او کردا ہے تے انہوں دین دا حصہ سمجھدا ہے، وہ قرآن دا بھی منکر ہے، وہ محمد الرسول اللہ دی ختم نبوت دا بھی منکر ہے، وہ صحابہ کرام دے اجماع دا بھی منکر ہے۔ وہ کیویں؟ اللہ دے قرآن نے جو اعلان کیتا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرما دیں تواڈے دین نو اساں مکمل کر دیتا ہے، دین اسلام نو میں تواڈے واسطے پسند تے منتخب کیتا ہے تے تواڈے دین تے اپنی نعمت نو میں مکمل کر دیتا ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ نے دین نو تا مکمل کر دیتا ہے۔ ہون جڑا بندہ آدھا ہے کہ فلانا کم بھی نیکی دا کم ہے تے دین دا کم ہے، ہون ویکھنا پوسی جو او کم قرآن نال بھی ثابت ہے کہ کوئی نہ، او کم محمد الرسول اللہ دی حدیث تے سنت تے عمل نال بھی ثابت ہے کہ کوئی نہ۔ جے اگر او کم قرآن وچوں بھی ثابت نہیں، محمد الرسول اللہ دی حدیث تے سنت تے عمل نال بھی ثابت کوئی نہیں، تا گویا کہ اے بندہ جیڑا ہے اے محمد الرسول اللہ دے اتے خیانت دا الزام پیا لیندا ہے کہ معاذ اللہ اے فلانا کم بھی نیکی دا کم آ مگر اللہ دے پاک پیغمبر نے دسیا کوئی نہیں، انج بن سی کہ کوئی؟ ہاں تے حالانکہ اللہ دے پیغمبر نے تو فرمایا جو کچھ دین اللہ نے میرے ذمہ لایا میں وہ سارے دا سارا منعن پہنچا دیتا ہے جڑا فریضہ میرے ذمہ اللہ نے لایا ہی، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑیاں گلاں دا اللہ نے حکم کیتا ہی میں وہ احکام بھی سنا دیتے، جیڑیاں گلاں کولوں منع کیتا ہویا ہی وہ رکاوٹاں تے منع بھی میں کر کے لوگاں نو دس دیتا ہے، میں وہ پہنچا دیتی ہے ساری امانت لوگاں کولوں ہی۔ اللہ دے پیغمبر نے پوچھیا مارکا دسو حل بلغ تو میں پہنچا چکا منو ان کے کوئی نہ، اگو مارکا جواب دیں دے کھلوتے ہیں جی جی یا رسول اللہ قد بلغتا، تحقیق تساں پہنچا دیتا ہے، ساری امانت نو بھی پہنچا دیتا ہے، سارے پردے چاک کر کے سارے پردے دے تلے لکیاں تے چھپیاں گلاں بھی جڑیاں مولوی لکائی کھلوتے ہیں، یہودیاں تے عیسائیاں دے پوپ تے پادری جڑے لکائی کھلوتے ہیں، سارے انہاں دبیز پردیاں دے تلو چاک کر کے کڈھ کے تساں دس دیتا ہے، کشفت الغمہ سب کچھ تساں پہنچا دیتا اللہ دے پاک پیغمبر جی۔ اس ویلے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہم اشہد، اللہ اے تا گواہی سارے دن دے کھلوتے نہیں، ہن تو بھی گواہ بن ون اللہ، تو تا جانن والا ہے، تو تا ویکھن والا ہے، تے کو تا ایک گل دا پتہ ہے جیڑی امانت میرے ذمہ لائی آوی او میں ساری مکمل پہنچا دیتی ہے۔ ہن جڑا دا ہے جناب جشن عید میلاد النبی جڑا ہے اے بھی دین دا حصہ ہے تے بھی محبت واسطے، جڑا صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ نو اذان دا جز تے حصہ بنائی کھلوتا ہے، اس اللہ دے پاک پیغمبر دے اتے شریعت تے رسالت تے نبوت دے اندر خیانت دا الزام لایا کہ کوئی نہ، محمد پاک دی ختم نبوت دا انکار کیتا کہ کوئی نہ، تے جیڑا اے جیڑا وڈا الزام محمد الرسول اللہ تے لاوے وہ محمد الرسول اللہ دا محب ہو سکتا ہے؟ اے دے دل وچ محمد پاک دی محبت ہے یا اے بندہ برلے درجے دا بدترین قسم دا گستاخ ہے محمد الرسول اللہ دا، جیڑا اتنی وڈی الزام تراشی پیا کردا ہے اللہ دے رسول پاک تے، اے دے پلے ایمان رہ سکدا ہے؟ کوئی توجہ ہے کہ کوئی؟ جیڑا ادو دعوی محبت دا کرے تے آکھے جناب کوئی بندہ مر ونجے تا دوجھے یا تریجھے دیاڑے ہوں تو ادھیں جنازے دے اتے کھلو کے لوگاں دی جنازہ پڑھن دے اتے اتنا توجہ نہیں ہوندی جتنا اس اعلان نو سنن دے اتے توجہ ہوندی ہے جو کل یا پرسوں فلانے دیوانے کل خانی ہے انہاں دی،
جنازے تے اتنا توجہ والے گھٹ ہوندے نوں ہاں جی وہ مولوی گلاں سمجھیندا بھی کھلوتا ہوئے جو انج پڑھنا ہے انج کرنا ہے انج کرنا ہے اس گل تے توجہ گھٹ ہوندی او سمجھ نہیں آندی اے گل جلدی انہاں نوں سمجھ آندی ہے جو کل خانی کیڑے جاڑے ہاں تے جیڑا ہن انج پیا کردا ہے دوے یا تریے دیاڑے جناب کل خانی ہونی ہے اے جیڑا کل خانی پیا کردا ہے کچھ کل خانی والے تے کچھ ہو جے شدے دلائل دی دنیا دے یتیم بیچارے اے بناسپتی جڑے ہیں اے آدن جناب ایصال ثواب واسطے اللہ دے نام دی خیرات اعلان وہی کو ہوندا ہے ایک مسجد اعلان ہوندا ہے فلاں دی ایصال ثواب دی خیرات او دوے نال والے محلے اعلان ہوندا ہے تے او دے فلاں دی کل خانی ہے تے ختم شریف اتنا وجہ پڑھیا وجنا ہے وہ اصل گل تا وہ پیا کردا ہے گل تا وہ ہے بھئی ہے تا کول خانی مگر صرف نا تبدیل کر دیتا گیا جناب اشعال ثواب پیا ہوندا ہے وہ دے منہ نو ملی کھلوتا ہے وہ نہیں تو بھی ساڈا بھرا ہے بھیڑ بھی رائے سے ایسا گل ہی یا کر جو کل خانی ہے اے کوئی اللہ دے نام دی خیرات کا ہی نہیں ہے جناب کل خانی ہے اے جڑا پیا کردا ہے اس نے دین دے اندر اضافہ کیتا ہے کہ کوئی نہ بول شاباش کیتا ہے کہ کوئی نہ کیونکہ کوئی کائنات دا ملا ثابت کرے کوئی پیر کوئی فقیر کوئی مفتی ثابت کرے کہ اے تیجے یا چوتھے جاڑے اللہ دے پاک پیغمبر دے کہیں صحابی نے اے کل خانی کیتی ہوئے یا تو ادھائی سال ثواب اے مروجہ طریقہ جڑا تائیں بنایا ہوا ہے اے کہیں صحابی نے کیتا ہوئے صحابہ فوت ہوئے کہ کوئی بولو شاباش ہوئے نا مرد بھی فوت ہوئے عورتیں بھی فوت ہوئے بچے بھی فوت ہوئے بوڑھے بھی فوت ہوئے جوان بھی فوت ہوئے حتیٰ کہ اللہ دے رسول پاک دیاں بیٹیاں فوت ہویاں اما خدیجۃ الکبریٰ بھی اللہ دے پیغمبر دی زندگی فوت ہوئی اللہ دے پیغمبر دے بیٹے بھی فوت ہوئے اپنی زندگی دے اندر صحابہ کرام بھی فوت ہوئے صحابہ کرام کثیر تعداد دے اندر شہید بھی ہوندے رہے مگر دس پوچھس ملا کولو کہ کس موقع دے اتے اللہ دے پاک پیغمبر نے حکم دیتا ہے جو یہ کرو کوئی ہے توجہ اے نہیں نہ حکم دیتا تے جدہ نہیں دیتا تے ہون جڑا اس نو آکسی جو اے بھی ثواب دا کم ہے گویا کہ اے دنیا نو کیا رنگ پیا دیندا ہے کہ اس ثواب دے کم دا پتہ معاذ اللہ محمد رسول اللہ کو کہنا آئی تے ای مولوی کو لگ گیا ہے ای پیر کو پتہ لگا ہے ای پیچھے دے پلید خبیث نو پتہ لگا ہے یہ دا آگا پیچھے چیٹا پاٹا پیا ہے نہ اس نو اگے دا پتہ ہے نہ پیچھے دا پتہ ہے نہ قرآن دا پتہ ہے نہ حدیث دا پتہ ہے نہ شریعت دا پتہ ہے نہ دین دا پتہ ہے نہ رسول اللہ دی عزت تے عصمت تے تقدس دے دل لے چے اس نو کی میں پتہ لگ گیا ہے اے دا مطلب ہے ایہو ثابت کرنا چاہتا ہے کہ ایک کم نیکی دا تا ہاتھ اس دا پتہ اللہ دے رسول پاک کو یا تا ہائی کوئی نہ یا پتہ ہاتھ اللہ دے پیغمبر نے دسیا کوئی نہیں انج آکسی تاں کافر اونجا اکسی تاں کافر تے یاوت صحابہ کرام نو پتہ ہوئے ہاں تو صحابہ دسن ہاں کہ کوئی نہ بول تے کہیں صحابی نے کیتا ہے وقت اے دین دے نام دے اتے ثواب دا کم بنا کے جڑا وچ آپو فٹ کرے اے دین جی اضافہ کیتا ہے تے کوئی نہ تے اللہ نے کیا فرمایا دین اور کیا تھی گئے جو کچھ دین آونا آئی وہ آ گیا ہے مکمل ہونا کوئی چیز خارج ہو سکتی ہے تو نہ کوئی داخل ہو سکتی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا تے یہ 7 جمعراتاں والے چھوٹے کول وڈے کول وہ 40 دن دے بعد کیا ہے چلی ہاں تے 40ویں دے اتے یا انہیں کلاں دے اتے جناب اے مولویاں ساریاں پٹیاں پڑھایا ہویا ہیں نواں بستر نویں رضائی نواں کھیز نویں جناب او رنگین تڈی نویں کھٹ نویں جتی تے نواں کھسا زری زارالا نواں سوٹ نواں بوٹ نواں پٹکا اے نواں لوٹا تے اے ہے نام مراد عقل دا موٹا تے اے مشرک پلید عقل دا اندر دا کھوٹا تے اے بندہ پیا جہنم دا کھوتا ونج کے جہنم دے اندر سڑنا ہی ہو جے نام مراد نے کیونکہ جیڑا دین اسلام قرآن تو ہٹ ہے وہ انہیں برباد ہوندہ ہے
ایک وہ پہلے 6 مہینے مریض کا علاج کرتا رہی ہے، گھر انجے جھگا پہلے خالی ہو گیا ہے، ہوں باقی جڑی رہی صحیح کسا رہی وہ کڈن واسطے ہوں ملا آ گیا ہے۔ والی کو مولوی کو خواب ہی بڑے اندر ہے کہ راتی مینو خواب آیا تے تیرا ابا جڑا ہے نا پیروں ننگا سروں ننگا گلوں ننگا ننگ دھڑنگ تے وڈا ترسا تے میرے گھر آ وڑیا تے اس آخیا جناب بڑا ترساں تے میرے پترانو آکھ کے تساں تے کوئی ہو جے سکے سڑیے وہاں بھی آؤ، میرے نال والے تے کھاندے پیندے پین تے ٹھڈے پانی تے سارا کچھ پیا پجدا ہے، میرے کول تے کئی شے کو نہیں، بھی ہون کیا ہے نویں فرج گنا دیو۔ اے اگو جٹی ہو جیا بے وقوف جہان دا، اے ہی نہیں عقل نال سچیندا، جے اے دے پلے کوئی عقل ہوے ہاتھ آیا آکھا او مولوی صاحب عقل کر، تو فرج دی لالچ اپنا عقل ہی دے بیٹھا۔ میرا ابا زندگی بھر 70 سال یا 80 سال یا 50 سال دی زندگی گزار گیا ہے، انہوں جے کپڑیاں دی ضرورت ہوئے ہاں تو اپنے گھر میری والدہ دے کول آندا ہے، ٹکر دی ضرورت ہوئے ہاں، جے کئی ہور چیز دی ضرورت ہوئے ہاں، پانی دی ضرورت ہوئے ہاں تے میرا ابا فوت ہون تو بعد ہی ہو جیاں معاملہ بنیا جو تھجو مٹھو ننگ دھڑنگ ہو کے تیرے گھر آ وڑیا، ویکھ جے ملا پھر منہ ہی کرے تا۔ جٹ نو غیرت کرنی چاہیے، ہن جڑا ہو جیاں پکھنڈ بناوے تے آکھے اے بھی ثواب دے کم ہیں، بھلا دس اے دین اسلام قرآن حدیث کی تھئی ملدے نے کم، تے جڑا وقت انہوں حصہ بناوے اس دین چ اضافہ کیتا کہ کوئی نہ، اے بدعت بنی کہ کوئی نہ، ہاں تو لہذا فیصلہ خود کریندا جو ول جلے ایڈو چلیا گزریا ادو اجن ملا فارغ تھیندا ودا ہویا اڈو 40 ڈیں تک سج کڑاک دی روٹی سویرے والا ناشتہ ہی ویندا پے، جے تو 40 ڈیں گزردا ادو کہیں نہ کہیں محلے دے اندر کوئی اور دعا ٹر گیا ہے وت اتھے لگ گیا، ایدی پوری زندگی بھی انہیں گزرتی پئی ہے، وت اجا سال گزردا ودا ہوندا تے سال دے بعد ورہی نہ اے کردن کے کوئی سال دے بعد ہاں وال اتھے لگا ہویا مولا، ایک قوم نو کیڑے کم تے لا دیتا ہے اس مولوی نے، ذرا سوچنا چاہیے قوم نو بھی، سوچنا چاہیے عوام نو بھی، لوگاں نو بھی کہ دین اسلام شریعت کیڑی شاید نہ ہے، قرآن حدیث نال اپنا تعلق قائم کرے سی تے تاں پتہ لگ سی۔ توجہ کر، ہون اے تا اندازہ ہو گیا ہے کہ بدعت اتنی بڑا جرم ہے کہ پیغمبر دی سنت اور شریعت نال بغاوت دا اعلان ہے، یہ سمجھ آ گیا کہ کوئی نہ، یہ علیندے نہیں ہوئے تو چلو یہ سر دا ہلاؤ۔ ہون بدعتی دے بارے توجہ کرو، بدعتی کی ہو جیاں بندہ ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے من وقر صاحب بدعت فقد آن علی ہدم الاسلام، جائیں بندے بدعت کرن والے بندے دی عزت تعظیم چا کیتی، اس بندے اسلام دی دیوار سٹن دے اندر معاونت کیتی ہے، یہ چھوٹا جرم ہے۔ بدعتی جو کہ جڑا ہے وہ سنت اسلام دیاں دیواراں نو گراون والا ہے، سٹن والا ہے، تے جڑا او بدعتی دی عزت پیا کردا ہے، کیا جملے توے کو حدیث پاک دے، جڑا بدعتی بندے دی چھڑی تعظیم کردا ہے، عزت کردا ہے، من وقرا صاحب بدعت فقد آنا علی ہدم الاسلام، جڑے شو دیا دن کہ جناب ہن کیا کروں چاچے دی کل خانی آئی اساں گئے تے آئے مگر کھاتا تا کوئی شے کوئی نہیں، وہ میرا بھائی مت کوئی فکر دی دعوت پیا دینا، بس ایو کچھ تے کو آگ سکتا، میری کوئی ذاتی لڑائی تا کوئی نہیں، میرے کوئی بننے دا جھگڑا تا کوئی نہیں، کوئی پلاٹ یا دنیا دے مال تے دولت دا جھگڑا تا کوئی نہیں، اساں تا الحمدللہ دنیا دے مال تے دولت تے گڈیاں تے جائیداداں نو ٹھوکراں ماریاں ہویاں،
پیراں تے جُتی دی نوک تے رکھ تے ٹھوکر تے مار دیندے ہیں پوری دنیا نو، مگر اساں ویدے آئے جو محمد رسول اللہ دی عزت کیڑی شے دے اندر ہے۔ میں بذات خود بندہ ناچیز ادنا جیاں بندہ تا میں جاندا کہ میرے پلے کیڑی شے ہے۔ تساں بڑے نیک تے اللہ دے بڑے نیک بندے بیٹھے ہو سارے، میرے نالو سارے تساں چنگے ہو سو، میں ایک ادنا تے حقیر جیاں بندہ۔ میں کو پتہ ہے کہ لوگاں نے کتنا آفراں دتیاں جے اے گل انج کریں تا انج کر دے سائیں، مگر چونکہ میرے والد مرحوم نے جڑی امانت میرے سپرد کیتی ہوئی ہے، جس ممبر دے اوتے بیٹھا جڑی امانت دیتی ہے والد مرحوم نے، ساری زندگی والد مرحوم نے اے پرانے لوگاں نو پتہ ہو سی اسے ممبر تے اسے کرسی دے اوتے بہ کے میرے والد مرحوم فرماندے ہوندے آن، او لوگو گل سن لو یار، اساں مرچیں کھاونے تا ضرور ہیں، مرچاں کھا کے رکھی سکی کھا کے تا گزارا کر گنسوں، مگر مسئلہ قرآن والا ٹھوک وجہ کے بیان کرنا ہے، مسئلہ محمد رسول اللہ دی شریعت سنت والا سا ٹھوک وجہ کے بیان کرنا ہے۔ اس واسطے میں کیوں نہ اس گل دے اوتے فخر کراں، میں اپنے والد مرحوم دے اوتے بھی فخر کردا تے اللہ پاک دا شکریہ ادا کردا، اللہ تیرا شکر ہے لاکھ وار کہ ایو جے غیرت مند باپ دے گھر پیدا کیتا ہے جو غیرت دا سبق دیتا ہے، قرآن تے توحید والی گھٹی پائی ہے، پتہ ہے اللہ جاندا ہے۔ اساں وی جے کہیں قبر چٹاں دے گھر پیدا ہوواں ہاں تا اساں حلوے دیاں تھالیاں لگیندے ودے ہوواں، مگر اللہ نے ایو جے غیرت مند باپ دے گھر پیدا کیتا ہے تے امانت دیتی ہے والد مرحوم نے۔ والد صاحب فرماندے ہوندے آن جو ساری دنیا نو مخالف بنا کے سر تے چاونا پوے تا چا لوائے، مگر اللہ دی توحید نال دھوکا نہ کرائے، محمد رسول اللہ دی سنت دا جتے معاملہ آوے اتھے دھوکا نہ پہ کرائے۔ اس وجہ واسطے 14 طبقتی کائنات نو ٹھوکر ماری جا سکتی ہے، مگر محمد پاک دی سنت دے خلاف اللہ نہیں ہو سکتا۔ اس وجہ واسطے مسئلہ جدا قرآن تے حدیث دا ہی ہوئے، ہن اللہ دے پیغمبر نے فرمایا بدتی بندے دی تعظیم تے عزت کرن والا جیڑا ہے وہ اسلام دی دیوار نو سٹیندا پیا ہے۔ ہن جڑا اسلام دی دیوار سٹیندا ودا ہوئے اے مسلمان ہے، مسلمان یہ جہاں کام کر سکتا ہے؟ اور سن توجہ کر، دن قیامت دا ہونا ہے، اللہ دے رسول پاک نے فرمایا لوگ آسن میں حوض کوثر دے اتے جام لوگاں نو پلاونا ہے، اللہ دے پیغمبر پلا رہی ہیں، ایک جماعت آوان لگ سی، لوگ آوان لگ سے نا تا پتہ لگنا ہے کہ اللہ نے وچے پردہ حائل کر دیونا ہے تے فرشتیاں نو حکم دیونا ہے دھکے مار کے سٹو انہاں نو جہنم وچ۔ اللہ دے پاک پیغمبر نے فرماونا ہے او یار مار کا اے تا میرے جماعت دے ہن، میری امت دے بندے ہان نظر آندے تے انہاں نو گھن ہوئی دے کدے گئے ہے توجہ، دل دیاں کھڑکیاں کھول کے امانت تواڈے سپرد کرن لگا، میرے کول گھن ہو۔ اللہ دے پیغمبر نے فرماونا ہے اگو جواب ملنا ہے، اللہ نے فرماونا ہے میرا پیغمبر انک لا تدری ما احدثو بعدکا، میرا پیغمبر اے ہن تا تیری امت دے بندے، مگر تے کو نہیں پتہ میرا پیغمبر تیرے بعد تیرے پچھوے کیوں جیاں بدعتاں ایجاد کر کے دین دے اندر شامل کر دے رہے گئے، دین وچ اضافہ کر دے رہے گئے، تو تے نہیں جاندا میرا پیغمبر انک لا تدری ما احدثو بعدکا، تیرے بعد کیا کیا بدعات نو ایجاد کیتا انہاں نے وچ دین دے اندر شامل کیتا۔ جڑے ویلے اے فرماونا ہے ایک تے ثابت ہو گیا کہ پردیاں دیاں اوٹاں تے جھیٹاں وچوں موت تو پچھو سنن تے جانن والا کون ہے؟ اللہ دے پاک پیغمبر کوئی نہیں، جداں کوئی نہیں تے اس وقت فرمایا میرا پیغمبر تے کو پتہ کوئی نہیں کہ دین دے نا تے انہاں نے کیا کیا بگاڑ پیدا کیتا۔ اس وجہ واسطے اگو اللہ دے پاک پیغمبر نے فرماونا اچھا انہاں نے انج کیتا میرے دین دے اندر اضافہ کیتا، سوہکن لمن غیر بعدی دینی،
دفع ہوئن ذرا ٹوٹ مرن انہاں نوں سٹو جہنم دے اندر۔ اے کون ہوندے جو میرے پیچھے میرے دین دے اندر ایہو جیاں رد و بدل کر دے رہے گئے۔ سوکن سوکن یہ ہونے دا معنی مولویاں تو پوچھو کیا بندا ہے؟ سوکن سوکن لمن غیر بعدی دینی، بڑی دوری ہوئے اللہ پاک دی رحمتوں اس بندے واسطے جائیں میرے پیچھے میرے دین چ تبدیلیاں کیتیاں تے رد و بدل کیتے، شالا ٹوٹ مرن سٹو انہاں نوں جہنم دے اندر، گھن ونجو ادے آون دی ضرورت کائی نہیں۔ ہن اے بدعتی بندے دا انجام ہی ہے تے خود اندازہ لاؤ۔ ایک ہو روایت چایا جیڑا بدعت کرن والا بدعتی ہے اس کے بارے فرمایا اللہ دے رسول پاک نے لا یقبل اللہ لصاحب بدعت صوما ولا صلاۃ ولا حجا ولا زکاۃ ولا عمرۃ۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا بدعت کرن والا بدعتی جیڑا ہے اللہ پاک اس دی کوئی عبادت قبول کریندا نہیں، نہ روزہ قبول کردا ہے نہ اللہ دی نفلی عبادت قبول کردا ہے، ولا صرفا ولا عدلا، نہ کوئی نفلی تے فرضی عبادت اللہ قبول کردا ہے، نہ حج قبول کردا ہے نہ عمرہ قبول کردا ہے بدعت کرن والے دا۔ حتیٰ کہ اللہ دے پیغمبر نے فرمایا اے پوچھو مولویاں کولو کہ حدیث ہے کہ کوئی نہ، اے روایت ہے کہ کوئی نہ، مولویاں تو پوچھو۔ اللہ دے پیغمبر نے فرمایا بدعت کرن والا بدعتی جیڑا ہے یخرج من الاسلام کما تخرج الشعرۃ من العجین، بدعتی اسلام وچوں انجے باہر نکل ویندا ہے جویں لوئے ہوئے اٹے دے وچوں وال چھک گھنو باہر نکل آندا ہے، بدعتی ایویں اسلام تو باہر نکل ویندا ہے۔ یہ چھوٹا گناہ نہیں جیڑا تو آدھا میں چاول کھا دے کوئی نہیں تے میں چھڑا وچ گیا، اصل تا شرکت بدعت آئی، بدعت دی مجلس تو شریک تا ہویا کھڑا ہے۔ کوئی شودے ہی ہو جائے نا آکبت اندیش بھلے مانس بیچارے وہ دن سی اسا چاول نہیں کھاتے پلیٹاں پکڑ پکڑ کے، باقی پیچھے چھوڑیا کیڑی شاید ہے وے کھانا لا کیا اکسی جو یہ موحد کھڑا ہے، محمد پاک دی سنت دی غیرت کی تھی کھڑا ہے جو پلیٹا نہیں ویندا کھڑا ہے۔ حتیٰ کہ حضرت انس نے تو فرمایا ہے بدعتی ایہو جیاں گندائی وے، بدعتی ایہو جیاں گندائی وے۔ حضرت انس فرماندے تے حضرت انس نے کیا فرمایا، اے وی ساکو اللہ دے پیغمبر نے فرمایا بدعتیاں دے نال لا تجالسوہم ولا تواکلوہم ولا تشاربوہم ولا تناکحوہم۔ اے حضرت انس فرماندے ہیں اللہ دے پاک پیغمبر ساکو فرمایا ہے کہ بدعتیاں دے کٹھے انہاں دی مجلس وچ بہو نا۔ ایک آیا کیا ہے صحابی رسول نے آکھیا ہے تے صحابی رسول دین کے دے کولو سکھدا ہے، بولو میری گل نہیں، میرے باپ دی گل نہیں، میرے مرشد دے استاد دی گل نہیں، صحابی رسول فرماندے پئے بدعتیاں دے کٹھے انہاں دی مجلس وچ بہو نا، بدعتیاں دے کٹھے بیٹھ کے دعوتاں کھاؤ نا، بدعتیاں دے کٹھے بیٹھ کے شربتاں دیاں مجلساں اٹینڈ کرو نا۔ حتیٰ کہ فرمایا لا تناکحوہم، بدعتیاں دیاں شادیاں دے اندر شامل ہو کے انہاں دیاں رونقاں نہ بڑھو، انہاں دیاں نکاحاں دیاں مجلساں دے اندر ونجو کوئی نہ۔ حتیٰ کہ دوئی روایت دے اندر آیا ہے لا تسلو معہم ولا تسلو علیہم، بدعتیاں دے کٹھے نماز پڑھو نا، جے بدعتی مر پوین تے لا تسلو علیہم، انہاں دا جنازہ پڑھو ہی کوئی نہ، اس قابل بھی کوئی نہیں۔ اے صحابی رسول نے کہدے کولو سکھیا ہے، بولو کتوں سکھیا ہے؟ اے دین تے شریعت ہی وے۔ تے ہن اپنے اندر فیصلہ کر کے دسو اساڈا تے بدعتیاں دا کتنا ایک جوڑ تے تعلق ہے یا کتنا کوئی فرق تے جدائی ہے؟ ہن اپنا فیصلہ آپ چا کرو۔ اسا ہن یہ مسئلہ جو سنے دے ہیں لوگ ناراض ہوندے، چلو ہن نتیجہ کڈو، ایہو جیاں ہوئے بندہ بدعتی، بدعت دا ٹھیکیدار،
تے تو دے پچھو نیت بد کیا کی کھڑا ہوئے پچھو اس امام دے وقت تو کون بن سیں وہی ہو جائے بدتی دے پیچھے بلا نماز ہو سکتی ہے بولو اے وقت پتہ نہیں کہیں تے کو پٹی پڑھائی ہے کہ آدھا جناب میں فرض عین تا کوئی نہیں پڑھیا مگر میں تا جنازہ پڑھیا ہے وہ جنازے کیا ابتدا نہیں بھی کرتا تو ہیں جنازہ پڑھیا ہے اللہ دے بندے ذرا کمال تو کر دیتا ہی ذرا خیال تا کر تو جنازے دے اندر بھی وہ دی ابتدا تا کر رہی ہے تے کیا فرمائے اللہ تصلو علیہم نہ انہوں دے کٹھے پڑھو نہ انہوں دے اتے پڑھو تے قرآن نے بھی منع کر دیتا ہے کہ یہ جو بندے دا جنازہ پڑھن دی اجازت کا ہی نہیں ہے تے جی وال الٹا کم چل گیا نا تے جی کوئی نہ پڑھے ہوں لوگ الٹا اسے نو پھٹیندا ہے کہ ویکھو جناب اتنا قریبی رشتہ دار ہاں انہاں جنازہ ہی نہیں پڑھیا چلو جنازے تے شامل تھی ونجنا کیوں تیرے پیو دی شریعت ہے کیا شریعت تے قرآن حدیث دا نہ ہے اللہ نے منع کر دیتا ہے مشرک کا جنازہ نہ پڑھو صحابی رسول نے منع کر دیتا ہے کہ بدتی دا جنازہ تے وقت ہوا کہ نہیں وقت بدتی دے پیچھے نمازاں تے چمبے چمبا پا کے تے تو ہاتھ ملائی ودا ہوئے ولتائیں محمد الرسول اللہ دی سنت دا حیا کیتا اللہ سمجھ دے یہ بدتی کوئی چھوٹا جیاں گناہگار نہیں یا بدت چھوٹا جرم نہیں مر بٹن والا بن محمد الرسول اللہ دی شریعت ہے دلائل اتنا بندہ کیڑے کیڑے بیان کرے وقت ایک کیا آدھا ہے جناب بدت کرے نا ایک ختم دے وے نا ملا آدھا سی پڑھیا تھا قرآن ہے ہن بھلا حرج کیڑی ہے قرآن پڑھنا یہ گل آدھا ہے کہ کوئی ہے صحابی رسول حدیث پاک جایا حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ ایک بندے نو نچ آئی ہے تے نچ جو آئی ہے اس پڑھیا الحمدللہ والصلاۃ والسلام علی رسول اللہ فوراً ٹوکیا ہے روکیا ہے حضرت عبداللہ بن عمر نے کہتا ہے کیا پڑھیا ہے اس نے کہا جی میں الحمدللہ پڑھیا تے والسلام علی رسول اللہ حضرت ابن عمر نے فرمایا کہ میں بھی انہیں پڑھ سکتا جی میں تائیں پڑھیا ہے لیکن اصل گل یہ ہے جی میں تائیں پڑھیا ہے انہیں ساکو اللہ دے رسول پاک نے سکھایا کوئی نہیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا جس حالت جی تو انہوں نچ آوے تو اس ویلے آکھو الحمدللہ ہر حال دے اندر صرف الحمدللہ پڑھنا ہے وہ اگو صرف پڑھتا تا پیا والسلام علی رسول اللہ دعا ہی محمد رسول اللہ تے سلامتی دی مگر صحابی رسول نے ٹوک دیتا ہے فوراً کہ چونکہ اے گل اللہ دے پیغمبر دسی نہیں تو اضافہ کیوں پیا کردا ہے یہ آدھا حرج کیڑی ہے حرج ہی ہے کہ جیڑا کم اللہ دے رسول پاک نے نہیں کیتا وہ نہ کر حضرت علی بیٹھن بندہ آ گیا عید والے دہاڑے تے وہ نفل نماز پڑھنے لگ گیا حضرت علی نے منع کیتا ہے اس آخیا جی میں پڑھتا تھا نماز بھی ہاں تے حضرت علی میں نے رکیندے پے میرا خیال ہے اس نماز تے پڑھن عبادت تے کرن دی وجہ کولو اللہ میرے تے کوئی عذاب نہ دے سی حضرت علی نے رخ بدلیا ہے فرمایا جی بالکل ٹھیک ہے اللہ پاک نے تے کو عبادت کرن دی وجہ کولو عذاب نہیں دیونا مگر اللہ نے تے کو عذاب دیونا ہے محمد رسول اللہ دی مخالفت کرن دی وجہ کولو کہ عید والے دہاڑے عید دی نماز پڑھن تو پہلے اللہ دے پاک پیغمبر نے طلوع سورج تو بعد نماز نفل نہیں پڑھی پہلے عید دی نماز پڑھی ہے اس واسطے تو محمد رسول اللہ دی مخالفت دے اندر جے عبادت کرے سے تو اللہ عذاب دے سی تو وہ ہر جی کوئی نہیں حدیث پاک چایا ایک بخاری دے اندر موجود ہے بخاری اللہ نے ایک صحابی رسول نو دعا دسی کہ اے دعا پڑھ کے اگر تو رات نو اس حالت دے اتے سوم رویں تا اس حالت دے اتے اگر تیرے اتے موت بھی آ گئی تا تیری موت فطرت اسلام دے اتے ہونی ہے اے دعا پڑھ کے رات نو تجھے سوم رویں تا اتنی فضیلت یعنی اللہ دے پاک پیغمبر نے بیان کی تھی اور محدثین نے اور امام بخاری نے بخاری دے اندر اے باب بدھا ہے اس گل دے اتے کہ اے باب جڑا ہے باب فضل من باتا علی الوضو
کہ جیڑا بندہ وضو دی حالت دے اندر رات گزاردا ہے اس دی فضیلت دے اندر اے باب بد کے امام بخاری نے اگو روایت نقل کی ہے. توجہ ہے تھوڑی؟ توجہ کرائے. یہ حدیث نقل کر کے فرمایا ہے اس باب دے اندر عن البراء بن عازب قال قال النبي صلى الله عليه وسلم اذا اتيت مسجدك فتوضأ وضوءك للصلاة ثم اضطجع على شقك الأيمن ثم قل اللهم أسلمت وجهي إليك وفوضت أمري إليك وألجأت ظهري إليك رغبة ورهبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك اللهم آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي ارسلتا. اور توجہ کرائے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے صحابی رسول دن اللہ دے پیغمبر نے فرمایا ہے اذا اتیت مسجدک جڑے ویلے رات نو تو اپنے بستر دے اوتے آویں او اللہ دا بندہ تا انج کریں فتوضا وضوءک للصلاۃ وضو چا کریں انج دا وضو جویں نماز واسطے وضو کریندا ہے انج دا وضو چا کریں تے وضو کرن تو بعد وقت کے کریں. اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے ثم استجع علی شقک الایمن پھر اپنے بستر دے اوتے سجے پاسے دے اوتے سجا ہاتھ اپنا سجے کن دے تلے دے کے سم رویں تے جڑے سم پویں تا وت کے کریں ثم قل پھر تو آکھیں اللہم اسلمت وجہی الیک اللہ میں اپنے آپ نو اپنے چہرے نو بھی اللہ تیرے حوالے کیتا ہے میں سالم تیرے سپرد پیا ہوندا اللہ سیاں اللہم اسلمت وجہی الیک وفوضت امری الیک میں اپنا سارا معاملہ اللہ تیرے سپرد پیا کرینا والجات ظہری الیک رغبتا ورہبتا الیک میں اپنی ساریاں امیداں سارے ڈر تے ساریاں امیداں تیرے اتے پیا لینا اللہ سیاں الیک لا ملجا ولا منجا منک الا الیک اللہ میں یوں کچھ پیادا کہ میرا ملجا تے ماوا تے میرا کلتار تے میری بدھی چھٹی دا مالک کلا تو ہے تیرے سوا دعا کوئی نہیں ہے میں اللہ تے کو پیا بڑھنا اللہم آمنت بکتابک الذی انزلت وبنبیک الذی ارسلتا. اے اللہ سیاں میں یادا کہ میں ایمان آندا ہے میں منیا ہے اس کتاب نو جیڑی کتاب الذی انزلتا تائیں او نازل کیتی ہے وبنبیک الذی ارسلتا تے تیرے اس نبی پاک دے اتے بھی ایمان آندا ہے جے کو تائیں نبوت و رسالت دا تاج پوا کے دنیا دے اتے بھیج دیتا ہے اللہ میں اس دے اتے بھی ایمان آندا ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا جے جی دعا پڑھ کے سجے پاسے دے اتے سم رویں جے تے کوئی سے رات دے اندر میں لیلتے کا جے انہیں موت آ گئی تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا فَأَنْتَ عَلَى الْفِطْرَةِ تو فطرت اسلام دے اتے تیرے اتے موت آسی تو موت آسی تے سدھا جنت دے اندر لگا وجنا ہے. جڑے ویلے دعا اللہ دے پاک پیغمبر نے سکھا کی دیے سکھاون دے بعد اللہ دے صحابی رسول دن اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے آخری گل کر کی دی اس دے بعد اللہ دے پیغمبر نے فرمایا قالا اللہ دے پاک پیغمبر نے فرمایا او یار اے دعا جڑی میں تینوں دسی ہے ذرا ول واپس لوٹا کے سناویں تا تے کوئی یاد بھی ہو گئی ہے کہ کوئی نہ. اے دن کے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اس ویلے میں انہیں پڑھنا شروع کر دیتا ہے پوری دعا نو انہیں پڑھدا یا شروع کلوئی ہے اللہم اسلمت وجہی الیک وفوضت امری الیک انہیں پڑھدا یا فلما
بلغتو اللہم آمنت بکتابک الذی انزلتا، جڑے ویلے میں اس جملے دے اتے پہنچا بلغتو اللہم آمنت بکتابک الذی انزلتا، جڑے ویلے میں اس دے اتے پہنچا تا اس ویلے میں کیا ہے اللہم آمنت بکتابک الذی انتا قلت ورسولک الذی ارسلتا، اے صحابی رسول دن قلت ورسولک، میں اگو پڑھیا ہے کہ رسول کا یا میں پڑھیا ہے؟ اللہ دے پیغمبر نے فرمایا قالا لا ونبیک الذی ارسلتا، او نہیں یارا اے نہ پڑھ جی میں تے کو آکھیا ہے انہیں پڑھ ونبیک الذی ارسلتا، صرف اتنا گل پئی ہوندی ہے جو نبی دی جگہ دے اتے اور رسول پیا پڑھدا ہے تے اللہ دے پیغمبر فرما دے لا، کیا لا نہیں جیڑی گل میں کیتی ہے، جیڑا جملہ میری زبان مقدس وچوں نکلیا ہے اوہ پڑھ، انہیں آکھ ونبیک الذی ارسلتا، تے تاں جڑی میں ضمانت دیتی ہے وہ گل تاں ہے جے تے اس گل نو چھوڑ دیتا تا وقت میری ضمانت کئی نہیں ہے۔ اور خود اندازہ لگا صرف اتنا گل ہے جو اس نبی دی جگہ دے اتے رسول پڑھیا ہے تے تو آدھا ہے اسا پڑھ دیتا قرآن ہے، حرج کیڑی ہے؟ اسا کر دیتا نیکی واسطے، حرج کیڑی ہے؟ حرج ہی ہے جو جڑا کم اللہ دے پاک پیغمبر نے نہیں کیتا جے تو کرے سے تو بدعت بننا ہے۔ یہ بخاری میرے سامنے کھلی ہوئی ہے، یہ حوالہ نوٹ کرو، پوچھو مولویاں تو یہ ہے کہ کوئی نہ، یہ دا صفحہ نمبر 38 ہے، یہ جلد نمبر اول ہے بخاری دی، اے باب بھی تو انہوں دس دیتا ہے جڑا امام بخاری نے باب بدھا ہے وضو دی فضیلت دے اندر، باب بدھا ہے اس وضو دی فضیلت جڑا با وضو بندہ ہو کے رات نو سمدھا ہے اس دی فضیلت دے باب دے اندر اے حدیث نقل کیتی ہے تے او دے اندر اے دعا نقل کیتی ہے۔ پوچھو مولویاں تو اے کتاباں پڑھ دے جو آؤ، پڑھتے پڑھیں دے جو مدرسیاں دے اندر کس واسطے پڑھتے پڑھان دے آؤ، اے بخاری کتاب جو ہے اس دے اندر جو اللہ دے پیغمبر دے فرمان موجود ہے، کیا نظر نہیں آندا تو ہر جی ہے؟ تو خلاصہ کلام ہے میرا بھائی، بدعت تو بچوان، محمد الرسول اللہ دی سنت دے اتے ڈٹ جا، ساڈا ایہو پیغام ہے، ایہو قصور ہے۔ جی اس نو کوئی تشدد سمجھدا ہے تو پھر وہ اپنا علاج کرے، اصل تو دین وہ دسیں دے ہیں جڑا قرآن حدیث نال ثابت ہے، باقی سب کچھ جڑا ہے وہ فتنہ فساد ہے، دین قرآن تے حدیث دا نہ ہے، اس تے اتے عمل تو کرے سے تے تیری دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب۔ اللہ پاک صحیح عمل دی توفیق دے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔